بھارتی میڈیا دے وچ اک واری فیر جیہڑا ہے نا، اوہ پاکستان وی خطرے دی گھنٹی ہے، لیکن ہن خطرے دی گھنٹی اک ہور ملک بن گیا ہے۔ اوہ کیہڑا ہے؟ بنگلہ دیش۔ بنگلہ دیش نوں لے کے خطرے دیاں گھنٹیاں وجدیاں پئیاں نیں۔ سوشل میڈیا دے اُتے ایہہ تاثر دتا جا رہیا ہے کہ بھارت دی مشرقی سرحد دے اُتے اک نواں بحران پیدا ہوندا پیا۔ کتے سرحدی کشیدگی دی گل ہوندی پئی ہے، کتے بھارت مخالف جذبات جیہڑے نیں اوہ ودھدے پئے آ، اور کتے ایہہ وی دعویٰ کیتا جا رہیا ہے کہ بنگلہ دیش دے وچ ایسے عناصر مضبوط ہوندے پئے ہے جو کہ بھارت واسطے مشکلات پیدا کردے پئے۔ ایہہ عناصر سدھا سدھا پاکستان دے اُتے اک الزام ہے۔ اگر مسئلہ صرف اک ملک دے نال ہوندا تاں اسی من جاندے کہ چلو کوئی گل نہیں، ہوئے گا پرابلم، لیکن جدوں پاکستان، چین، نیپال، مالدیپ، سری لنکا اور بنگلہ دیش دے بارے وچ مسلسل ایہی معاملہ ہووے تاں فیر اک نہیں، بہت سارے سوالات پیدا ہوندے ہے کہ آخر اس بھارت نوں پیڑ ہوندی کتھے ہے؟ آخر بھارت نوں مسئلہ ہیگا کی؟ ڈھاکہ خود ترتیب دینا چاہندا ہے اپنی خارجہ پالیسی نوں، مختلف عالمی طاقتاں دے نال تعلقات وی قائم کرنا چاہندا ہے، اور جیہڑی ایہہ سٹیبلٹی ہے، ایہہ بھارت نوں برداشت نہیں ہوندی پئی۔ دلی تلملاندی پئی ہے کہ یہ بنگلہ دیش میں کیا ہو رہا ہے؟ پہلے تو بنگلہ دیش ہماری انگلوں پہ ناچا کرتا تھا، ہن کی ہو گیا؟ بھارت نوں اپنے ہمسایہ ممالک دی ترقی جیہڑی ہے نا، اوہ ہضم نہیں ہوندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ آہ دو کو دن ہو گئے، بلکہ دو نہیں، تن چار دن ہو گئے، انڈیا the class نہیں لئی ہیگی، کیونکہ اج کل ایہہ خود اپنی جیہڑی کلاس اوہنوں لوانا چاہ رہیا میرے کولوں، کیونکہ بھارتی میڈیا دے وچ اک واری فیر جیہڑا ہے نا، اوہ پاکستان وی خطرے دی گھنٹی ہے، لیکن ہن خطرے دی گھنٹی اک ہور ملک بن گیا۔ بھارتی میڈیا دے وچ کل پرسوں دا شور پایا ہویا ایہناں نے کہ اف، خطرے کی گھنٹی، خطرے کی گھنٹی، اسی مرن والے آں، اسی ڈب گئے، برباد ہو گئے۔ لیکن اس واری پاکستان توں علاوہ ہور وی کوئی ملک ہیگا ہے جیہڑا ایہناں واسطے خطرے دیاں گھنٹیاں وجائی جا رہیا ہے؟ اس ولاگ چ دسدے آں۔ سو جیویں کہ میں آکھیا کہ بھارتی میڈیا دے وچ اک واری فیر اک خطرے دی گھنٹی اک ملک نوں بنایا جا رہیا، اوہ کیہڑا ہے؟ بنگلہ دیش۔ بنگلہ دیش نوں لے کے خطرے دیاں گھنٹیاں وجدیاں پئیاں نیں اور ٹی وی چینلز دے اُتے باقاعدہ پروگرامز چلائے جا رہے نیں اور یوٹیوب دے اُتے لگڑ بگڑ جیہڑے نیں اوہ اکٹھے ہو کے بہہ گئے نیں اور تبصرے کردے پئے۔ سوشل میڈیا دے اُتے ایہہ تاثر دتا جا رہیا ہے کہ بھارت دی مشرقی سرحد دے اُتے اک نواں بحران پیدا ہوندا پیا۔ کتے سرحدی کشیدگی دی گل ہوندی پئی ہے، کتے بھارت مخالف جذبات جیہڑے نیں اوہ ودھدے پئے آ، اور کتے ایہہ وی دعویٰ کیتا جا رہیا ہے کہ بنگلہ دیش دے وچ ایسے عناصر مضبوط ہوندے پئے ہے جو کہ بھارت واسطے مشکلات پیدا کردے پئے ہے۔ اور جیہڑے ایسے عناصر دی گل کردے پئے ہے نا، ایسے عناصر تسی کھل کے نام لو نا کہ بنگلہ دیش دے وچ پاکستان کچھ کردا پیا ہے، کھل کے نام لے دو، ہیں؟ ایہہ عناصر سدھا سدھا پاکستان دے اُتے اک الزام ہے۔ بہرحال اک سوال ہے کہ بھارتی میڈیا جیہڑا ہے اوہ اصل حقائق دے اُتے گل کیوں نہیں کردا؟ بھارت نوں آخر اپنے جیہڑے ہمسایہ ایہدے ممالک نیں، اوہناں نال اینا مسئلہ کیوں ہوندا ہے؟ ویسے بھارت دا ہر واری ہمیشہ پاکستان دے نال مسئلہ رہندا ہے، فیر ایہدا جیہڑا ہے نا اوہ بنگلہ دیش دے نال مسئلہ رہندا ہے۔ مطلب تقریباً تقریباً آپدے ہر پڑوسی ملک دے نال ایہنوں کتے نہ کتے مسئلے ہوندے رہندے نیں۔ اگر مسئلہ صرف اک ملک دے نال ہوندا تاں اسی من جاندے کہ چلو کوئی گل نہیں، ہوئے گا پرابلم، لیکن جدوں پاکستان، چین، نیپال، مالدیپ، سری لنکا اور بنگلہ دیش دے بارے وچ مسلسل ایہی معاملہ ہووے تاں فیر اک نہیں، بہت سارے سوالات پیدا ہوندے ہے کہ آخر اس بھارت نوں پیڑ ہوندی کتھے ہے؟ آخر بھارت نوں مسئلہ ہیگا کی؟ ایہہ چاہندا ہے کہ بھارت دے وچ وی میں ہی ہوواں اور بھارت دے آسے پاسے وی بھارت ہی ہووے۔ بھارت جو کہ سمجھدا ہے نا کہ جنوبی ایشیا کوئی 25-30 سال پرانا والا خطہ ہے، نہیں، جنوبی ایشیا ہن اوہ خطہ نہیں رہیا۔ خطے دے ممالک ہن پہلے توں زیادہ خود اعتماد نیں، مضبوط نیں اور اوہناں دیاں معیشتاں ترقی کردیاں پئیاں نیں، اوہناں دے بین الاقوامی تعلقات ودھدے پئے نیں۔ اور تہانوں پتہ ہے کہ پاکستان دے بین الاقوامی تعلقات کنے ودھدے پئے آ اور آپدے قومی مفادات نوں سامنے رکھدے ہوئے فیصلے وی کردے۔ اور بنگلہ دیش، جیہدے توں انڈیا نوں بڑی پرابلم ہوندی پئی ہے، بنگلہ دیش ایہدی اک واضح مثال ہے کہ اک وقت سی جدوں دنیا بنگلہ دیش نوں صرف اک غریب ملک دے طور تے دیکھدی سی کہ بنگلہ دیش ماٹھا جیہا ملک ہے، لیکن اج بنگلہ دیش دی گارمنٹس انڈسٹری جیہڑی ہیگی ہے، برآمدات جیہڑیاں ہیگیاں نیں، معاشی ترقی جیہڑی ہیگی ہے، انسانی وسائل دے میدان دے وچ نمایاں مقام حاصل کر چکیا ہے بنگلہ دیش۔ تاہیوں مرچاں لگدی پئیاں بھارت نوں۔ ڈھاکہ خود ترتیب دینا چاہندا ہے اپنی خارجہ پالیسی نوں۔ اور مختلف عالمی طاقتاں دے نال تعلقات وی قائم کرنا چاہندا ہے۔ اور جیہڑی ایہہ سٹیبلٹی ہے، ایہہ بھارت نوں برداشت نہیں ہوندی۔ ایہی اوہ تبدیلی ہے بیسکلی، جیہنوں سمجھن دے وچ جیہڑا ایہہ نئی دلی ہے نا، اوہدے دماغ دے جیہڑے پرزے نیں اوہ ہلے پئے ہے۔ یہی وجہ ہے کہ دلی تلملاندی پئی ہے کہ یہ بنگلہ دیش میں کیا ہو رہا ہے۔ پہلے تو بنگلہ دیش ہماری انگلوں پہ ناچا کرتا تھا، ہن کی ہو گیا؟ بھارت کافی عرصے توں آپدے آپ نوں جنوبی ایشیا دی اک مرکزی طاقت سمجھ کے بیٹھا ہویا ہے، لیکن ایہہ چیز ہے نہیں، ایہدے وچ حقیقت نہیں ہے۔ اج پوری دنیا دے وچ بھارت ذلیل و خوار ہوندا پیا۔ آپدے آپ نوں خطے دا بڑا وڈا ملک سمجھدا سی۔ وڈی طاقت ہونا بڑا آسان ہے، ایہدے اتے قائم رہنا بڑا مشکل ہے۔ اور ایہہ گل غلط نہیں ہے ویسے۔ ہاں، ہے سی بھارت، بھارت سٹرانگ سی ویسے، لیکن ہن بھارت دی ذلالت تسی دیکھ لو پوری دنیا دے وچ کی ہوندی پئی ہے۔ ایہنوں جیہڑی کسے دوسرے ملک دے اتے جیہڑی بالادستی ہے نا، اوہ لین دے کر کے ایہہ اپنا بیڑا غرق کر چکیا ہے۔ ہر ملک آپدے مفادات دے مطابق فیصلے کرنا چاہندا اور کردا ہے، اور ایہی وجہ ہے کہ بنگلہ دیش ہو گیا، نیپال ہو گیا، مالدیپ اور سری لنکا، ایہناں نوں وی ایہہ حق حاصل ہے کہ اوہ اپنے مفادات نوں مدنظر رکھدے ہوئے فیصلے کرن۔ پاکستان نے وی کیتے، پاکستان وی کردا ہے، ہر ملک کردا ہے۔ بہرحال، اک جیہڑا معاملہ زیر بحث ہے، اوہ ایہہ ہے کہ اوتھے دی داخلی سیاست، خاص کر کے جماعت اسلامی، جماعت اسلامی بنگلہ دیش، جدوں ایہدا نام آندا ہے نا سامنے، تاں اکثر بھارتی میڈیا دے وچ اک بحث چھڑ جاندی ہے۔ اور جیہڑے ایہہ بھارتی تجزیہ کار نیں، اوہ ایہہ تاثر دین دی کوشش کردے ہے کہ اگر بنگلہ دیش دی سیاست دے وچ مذہبی یا قوم پرست جماعتاں دا کردار ودھدا ہے، تاں ایہدے اثرات بھارت دے اتے بہت پیندے ہے۔ یعنی مذہبی طور دے اتے جیہڑے اثرات پیندے نیں، اوہ بنگلہ دیش تے پیندے نیں، بھارت تے نہیں پیندے۔ کدی آپدے گریبان چ جھانک کے دیکھیا کہ تسی بھارت دے وچ کی کردے پئے ہے؟ تہاڈے اوتھے کی ہندوتوا نظریہ نہیں پلدا ہیگا؟ جماعت اسلامی ہووے، بنگلہ دیش نیشنلسٹ پارٹی ہووے یا کوئی ہور سیاسی قوت ہووے، ایہہ سارا کچھ بنگلہ دیش دی داخلی سیاست دا حصہ ہے۔ تسی وچ لت کیوں تنھدے ہے آپدی؟ ایہناں جماعتاں دے وچ اتفاق یا اختلاف آپدی جگہ تے، لیکن کسے وی خودمختار ملک دے وچ سیاسی جماعتاں دی موجودگی دی براہ راست بھارت دے وچ مخالفت کرنا اور بھارت ایہدی مخالف منصوبہ بندی کرے، تاں ایہہ مناسب نہیں ہیگا۔ اگر بنگلہ دیش دی عوام کسے سیاسی جماعت نوں حمایت دیندی ہے یا کسے جماعت نوں مسترد کردی ہے، تے ایہہ اوہناں دا آپدا مسئلہ ہے بھائی۔ ایہہ مسئلہ، ایہہ فیصلہ ڈھاکہ وچ ہونا چاہیدا ہے، نہ کہ دلی اور نہ ہی بھارتی نیوز چینلز دے وچ ہونا چاہیدا ہے۔ لیکن نہیں، جماعت اسلامی کیونکہ پاکستان دے وچ وی ہیگی ہے نا، سو لہٰذا جماعت اسلامی نوں ایہہ بھارتی سمجھدے نیں کہ شاید پاکستان پوری سپورٹ کردا پیا۔ اور دلچسپ گل ایتھے ایہہ وی ہے کہ جدوں وی جنوبی ایشیا دا کوئی وی ملک آپدی خارجہ پالیسی دے وچ ودھدا وُدھدا ہے یا اتے جاندا ہے، تاں بھارت نوں فوراً جیہڑا نا اوہ خطرہ لگن لگ پیندا ہے۔ ایہی خطرہ ایہنوں پاکستان توں لگدا سی کہ پاکستان دا قد اچا ہوندا پیا۔ ہن ایہنوں مسئلہ آ گیا ہے بنگلہ دیش توں کہ بنگلہ دیش دا قد اتے جاندا پیا ہے، کتے بنگلہ دیش مینوں کٹ کے اگانہہ نہ نکل جاوے۔ ٹھیک ہے، اگر مالدیپ آپدی ترجیحات تبدیل کر دیوے تاں ایہہ شور گھٹ ہو جائے گا۔ اگر بنگلہ دیش آپدی ترقی جیہڑی اوہ گھٹ کر دیوے تاں ایہہ شور گھٹ ہو جائے گا۔ اگر پاکستان جیہڑا نا آپدی ترقی گھٹ کر دیوے تاں ایہہ شور بند ہو جائے گا۔ بس ایہی مسئلہ ہے کہ بھارت نوں اپنے ہمسایہ ممالک دی ترقی جیہڑی ہے نا، اوہ ہضم نہیں ہوندی۔ اور ایہہ رویہ دراصل جنوبی ایشیا دے وچ بھارت دے اصل امیج نوں، ایہنوں ایہہ نہیں پتا کہ ایہنوں نقصان پہنچاندا پیا۔ جیہڑا ایہدا میں ہی ہوں، بس میں ہی ہوں اور کچھ بھی نہیں، ایہدا میں والا رویہ ایہنوں نقصان پہنچاندا پیا۔ حقیقی علاقائی طاقت جیہڑی ہے نا، اوہ اپنے ہمسایاں دے وچ اعتماد پیدا کرن نال ودھدی ہے، ٹھیک ہے، نہ کہ اوہناں ہمسایاں دے اتے اپنی طاقت اور اپنا اثر رسوخ پان دے کر کے ودھدی ہے۔ سو اج دا وی لاگ آپاں ختم کردے ہاں، کیونکہ وی لاگ تھوڑا لمبا ہوندا پیا۔ اگلے وی لاگ چ تہاڈے نال ملاقات ہوئے گی، اودوں لئی اللہ نگہبان۔